مسئلہ کشمیر ایک زندہ حقیقت ہے. بھارت چاہے مقبوضہ جموں کشمیر دے لوکاں دے اتے جتنا ظلم کرے اس تھے مسئلہ کشمیر دی حقیقت کو بٹایا نہیں جا سکتا. مقبوضہ جموں کشمیر میں 11,000 تھے زیادہ خواتین دی ابروریزی کیتی گئی ہے. حال ہی وچ اقوام متحدہ دی انسانی حقوق کونسل دے 60ویں اجلاس دے موقع دے اتے خواتین دے معاشی سماجی اور ثقافتی حقوق کے بارے وچ منعقدہ ایک پروگرام وچ اظہار خیال کردے ہوئے ڈاکٹر شگفتہ اشرف سن بھارتی قبضے دے دوران کشمیری خواتین دی حالت زار کو اجاگر کیتا اور عالمی برادری دے اتے زور دیتا ہے کہ اپنی خاموشی کو ترک کردے ہوئے فوری طور دے اتے کشمیری خواتین دی حالت زار دے اتے توجہ کرن. کشمیری خواتین دی چیخاں دے ازمان چیریا جا رہا ہے لیکن عالمی برادری خاموش تماشائی بنی ہوئی ہے. ان دی عزت وقار کو پامال کیتا جا رہا ہے. بھارتی فوجی کشمیری خواتین دی آبروریزی کو ایک جنگی ہتھیار دے طور دے اتے استعمال کر رہے ہیں جڑا کشمیری اقوام دے عزم و حوصلے کو توڑنے دی ایک سوچی سمجھی سازش ہے. شدید مشکلات کے باوجود کشمیری خواتین ظلم و تشدد اور دوئے مظالم کے باوجود اپنی عظیم روایات کنی شناخت ثقافتی ورثے دا تحفظ جاری رکھی ہوئی ہیں. بھارتی فوجی اپنی جنگی حکمت عملی دے طور دے اتے کشمیری خواتین کو دانستہ طور دے اتے جنسی تشدد کو ایک ہتھیار دے طور دے اتے استعمال کر دیں. مقبوضہ جموں کشمیر دے اندر گزرے 36 سالاں دے دوران 11,000 تھیں زیادہ خواتین دی آبروریزی کیتی گئی ہے. کنون پوشپورہ وچ ایک رات کو 100 تے زیادہ خواتین دی آبروریزی شپیاں دی آسیہ اور نیلوفر کو عصمت دری دے بعد شہید کرنا ہندوارہ دی تابندہ غنی اور کٹھوعہ رسانہ دی معصوم آسوا دے مجرمہ کو بھارتی حکومت سن رہا کر کے ان مظلوم خواتین کو انصاف تھے محروم رکھا ہوا ہے.